صلی علی سیدنا و مولانا محمد وعلی سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. پاکستان زندہ باد. لیلا جماعت میں آپ سب کو خوش آمدید. الحمدللہ آج بروز اتوار ہیلپ ٹرسٹ رجسٹر کے زیر اہتمام بیرون ملک سے ایک خاتون کی خواہش کو مد نظر رکھتے ہوئے قرآن مجید کا ختم کرایا گیا. اس کا ثواب حضرت شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ کی روح کو پہنچایا گیا. میٹھے پانی کی سبیل لگائی گئی اور چاول پکوا کے تقسیم کیے گئے. اللہ تعالیٰ ان کو دیا قبول فرمائے. ان کے گھر میں، رزق میں، اولاد میں، جان میں، مال میں خیر و برکت عطا فرمائے. پریشانیاں، مصیبتیں، بیماریاں تمام ختم فرمائے. محمد مدرتی عبادت کل مان ملک. یا اللہ جو ختم پاک پڑے گیا، نیاز پکی کی ہے، سبیل لگی کی ہے، ان سب شیخ عبدالقادر 11ویں علی سرکار دی روحانی سرسوا پیش کردہ منظور قبول فرما. اس کلام پاک دے وسیلے دے صدقے نال جس خواتین نے اتنا انتظام کیتا، یا اللہ کملی والے دے صدقے اس قبول فرما. اس رزق دے برکت کاملہ عطا فرما. یا اللہ اس موکلی روزی عطا فرما، رزق حلال عطا فرما. اور لیلا جا امباز دے یا اللہ کملی والے دے صدقے انہاں کم دے وچ کامیابی عطا فرما. زیادہ تو زیادہ انہاں اس کام دے وچ ترقی عطا فرما. اپنے نبی دے وسیلے دے صدقے نال یا اللہ کملی والے دے صدقے نال یا اللہ انہاں تو کرم نوازی فرما. ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرین. صلی اللہ تعالی علی خیر محمد.